جوڑی رلے کھڑے جے زارا دی تصویر نبی دی بن گئی جوڑی رل کے کھڑے جے زارا دی تصویر نبی دی بن گئی جوڑی رل کے کھڑے جو زارا دی تصویر نبی دی بن دی دیکھو گنڈلا کے جے دنیا تو تنویر نبی دی بن دی دیکھو گنڈلا کے جے نونا تو تنویر نبی دی بن گئی کردار بھی نانے وردائے اظہار بھی نانے وردائے جدو جھلک وخامن دوئے برا تے نظیر نبی دی بن گئی جدو جھلک وکھامن دوئے بھیرا تے نظیر نبی دی بن گئی میں ابو دس لیا پیا جڑا اللہ پاک رب العالمین منتا ہے نا وہ ہاتھ چوک کے بولو سبحان اللہ آؤ سارے رب سنو پوچھئے کہ اللہ سونے تو بڑا رب العالمین ہے رب العالمین دا لفظ تیرے بغیر کسی اور نو ہی لگتا ہے رب نے فرمایا ہے لفظ میرے محبوب میں لگتا ہے رحمت العالمین یعنی رب العالمین اور رحمت العالمین جتوں تیک خدا دی خلقت ہے اتوں تیک نبی دی رحمت ہے ماں پاپا جتوں تیک خدا دی خلقت ہے اتوں تیک نبی دی رحمت ہے پھر باپ کے دس گاں تو کتنی جگیر نبی دی بن دی پھر باپ کے دس گاں تو کتنی جگیر نبی دی بن دی ماں پاک خودی جات باپ نبی پت حسن حسین تے شور علی جس زاویے نال بھی ویکھ لو تطہیر نبی دی بن دی سن کولو سے نیندہ اس کوچ صاف اشارے نے ذرا سوچ کے آپس وچ کتنی شبیر نبی دی بن دی جوڑی رل کے کھڑے جے زارا دی تصویر نبی دی بن دی